والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله أعلم بما وضعت سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یہ کو کم کرو، بالکل کم کرو. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، معززین علاقہ، دوستو، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، تقریباً 13-14 سال دی لمبی مدت تو بعد پھر ایک مرتبہ اللہ کریم نے اس مقام تے دین دیاں چند گلاں باتاں بیان کرن واسطے حاضری دی توفیق نصیب فرمائی. الحمدللہ. اشرا بھی تھوڑا رخ میرو پھیرو، آواز اچھا کرو، آواز ٹھیک ہے، اچھا کرو. سب تو پہلے تو میں مسجد ویکھ کے حیران ہویا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیرا بندہ اللہ کریم دی رضا واسطے پرندے دے گھونسلے دے برابر اللہ دا گھر بناوے، رب کائنات فرشتہ دی جماعت دے اندر اعلان کرے دے، فرشتوں بندے نے میں اللہ دا گھر اتنا بڑھایا ہے جتنی بندے دی گنجائش ہے. اس بندے دا جنت دے اندر محل اتنا وڈا بڑھاؤ جتنی میں اللہ دی گنجائش. سبحان اللہ. ایک گل جنہ ساڑے انہ بیٹیاں نے ساری بیٹیاں نے قرآن مجید مکمل کیتے ناظرہ یا حفظ، اے اتنی بڑی دولت انہوں نے نصیب ہوئی ہے کہ اس دی قیمت کوئی ادا کر ہی نہیں سکتا.
صبح سندھ دے اندر ضلع ہے کمبر میں عشاء دی نماز تو بعد بیان کرنا ہے ایک بہت بڑے سردار دے محل وچ میں مہمان ہوں سردار صاحب اٹھا شام تو بعد میرے بیڈ تے آ کے بہ گیا آکھن لگا حضرت میں نوں فلانی پریشانی ہے اس کا کوئی حل دسو میں قرآن مجید دی ایک مختصر جائیں آیت مبارکہ دسی ہر فرض نماز تو بعد اتنی بار تساں پڑھنی ہے اللہ کریم دی رحمت نال میں نوں امید ہے اللہ تاری پریشانی ختم کر دے سی سردار صاحب دی اکھیاں وچوں ہنجو اتر ہے آکھن لگا حضرت میں کیویں اے آیت پڑھ ساں میں تو ویکھ کے قرآن نہ پڑھا ہویا بڑی نوکراں چاکراں دی ریل پے لئی فیصلے کرامن والے بندے آئے بیٹھے ہیں دنیا دے حوالے نال اتنا بڑا بندہ اور دین دے حوالے نال اتنی پستی کہ ویکھ کے ناظرہ قرآن ہی نہیں پڑھا ہویا انہاں سارے عزیزاں واسطے کتنی خوش قسمتی ہے اور سارے دوست یہ میرا جملہ غور نال سنو چا بزرگ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے او ولد صالح یدعو لہو رواہ البخاری اگر والد تے والدہ دنیا تو ٹر گئے تے اپنے پیچھو نیک اولاد چھوڑ گئے ایک قید اتفاقی ہے آسان لفظت میری گل سمجھے حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے فوت ہومن والا بندہ اپنے پیچھے نیک اولاد چھوڑ گیا ہے نیک بچی چھوڑ گیا ہے نیک بچہ چھوڑ گیا ہے نیک اولاد زندگی وچ اپنے واسطے جڑا نیک عمل کرے سی اللہ نیک اولاد دے ہر عمل دا ثواب والدین کوئی نال نال دیندا رہا سی سبحان اللہ جڑیاں بچیاں دین دا علم پیاں حاصل کرے دیاں قرآن پاک مکمل کیتے جنہاں سارے عزیزاں اے زندگی دی اندر قرآن پاک دی تلاوت کرے دے رہا سن دین دا علم پڑھ دے پڑھے دے رہا سن والدین دنیا تو ٹر بھی گئے حضور دا فرمان سچے والدین کو ہمیشہ واسطے ثواب نال نال ملدا رہا سبحان اللہ فصیح اللسان حضرت مولانا مفتی ابو بکر صاحب زید مجدہ قرآن و سنت دے موتی تو انہوں سنا گئے تے میں چونکہ بچیاں دے مدرسے دا ہون سنگے بنیاد بھی رکھنا سے تو میں قرآن مقدس چوں ایک نیک بی بی دا قصہ تو انہوں سنا من لگا ماشاءاللہ تے اس قصے بھی چوں سبق کے رے مل دن اصل و سبق سنا من ماشاءاللہ سنو فرمایا اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم اذ قالت امرأة عمران رب انی نذرت لک سبحان اللہ ما فی بطنی محررہ آیت نمبر 35 سورت دنا آل عمران 3 پارا زیارت کرو ترے چیزاں ایسیاں ہن دنیا وچ اکھیاں نال جنہ دی زیارت کرنا بھی عبادت ثواب ہے خانہ کعبہ شریف نو اکھیاں نال ویکھنا بھی ثواب ہے اپنے والدین ادب دی نظر نال ویکھنا بھی ثواب ہے تے نمبر 3 جیویں قرآن پاک زبان نال پڑھنا ثواب ہے جیویں قرآن پاک کنا نال سننا ثواب ہے اکھیاں نال قرآن دی زیارت کرنا بھی ثواب ہے سبحان اللہ اللہ دی ولی آنکھن لگی تو قالت امرأة عمران حضرت عمران دی گھر والی آئی اللہ نے خامت نہ چاہیا قرآن پاک وچ انہاں دی گھر والی دا اللہ نے قرآن جنا نہیں چاہیا اگلا مسئلہ
قرآن پاک دے 3 پارے 114 قرآن پاک دیا سورتاں 6000 تو زیادہ قرآن پاک دی آیات الحمد شریف تو لے کے ونادی سین تک اللہ نے پورے قرآن پاک وچ کسی عورت دا نام نہیں لیا صرف حضرت مریم دا نام ہے قرآن پاک وچ اے میرے سامنے ڈاواں پارا سورت دا نام ہے سورت التوبہ فرمایا وقالت النصارى المسیح ابن اللہ اے آیت نمبر 3 سورت التوبہ دے ڈاواں پارا ہے عیسائیاں کھن لگے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا پترے اللہ نے قرآن پاک جواب دیتا ہے میں اللہ کریم بیٹیاں تو بھی پاکاں بیٹا تو بھی پاکاں دھیاں تو بھی پاکاں تے پترہ تو بھی پاکاں عیسیٰ علیہ السلام میں اللہ دا پتر نہیں اگلی قرآن پاک دی سورت دی آیا چا فرمایا والمسیح ابن مریم عیسیٰ علیہ السلام میں اللہ دا پتر نہیں بی بی مریم دا بیٹا ہے حضرت مریم دا نا اللہ قرآن پاک کی چاہے عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے کیونکہ اللہ نے عیسیٰ علیہ السلام نو بغیر ابے دے پیدا کیتا آئی اگر عیسیٰ علیہ السلام دا ابا ہوندا اللہ ابے دے نا چاہے قرآن پاک کی چاہے چونکہ ابا ہی نہیں اللہ امہ دا نا چاہے قرآن پاک بھی چاہے تریجہ پارا سورت نام سورت آل عمران اے میرے سامنے آیت نمبر 59 کھلی ہوئی ہے فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم یہودیہ کھن لگے بغیر ابے دی عیسیٰ علیہ السلام کی میں پیدا ہو گیا ہے معاذ اللہ حضرت مریم دا کردار غلطے اللہ فرمایا نہیں کائنات والو حضرت عیسیٰ علیہ السلام نے مثال آدم علیہ السلام والی ہے میں اللہ عیسیٰ علیہ السلام نے پیدا کیتا ہے یعنی امہ تہے پئی میں اللہ آدم علیہ السلام نے پیدا کیتا ہے یعنی امہ بھی کوئی نہیں تے ابا بھی کوئی نہیں یہ کر میں اللہ بغیر ابے دے بغیر امہ دے آدم علیہ السلام نے پیدا کر سکتا تا صرف امہ وچوں عیسیٰ علیہ السلام نو بھی پیدا کر سکدا مسئلہ کیرا یاد کرنا دوساں دوستاں ساڈیاں ماواں بھیڑاں تک آواز ویندی پئی ہے سپیکر لگا ہویا ہے ساڈیاں ماواں بھیڑاں بھی دھیان نال مسئلہ سنن پورے قرآن پاک وچ حضرت ابراہیم علیہ السلام دی بیوی دا قصہ ہے لیکن نہ کوئی نہیں موسیٰ علیہ السلام دی بیوی دا ذکر قرآن پاک وچ نہ کوئی نہیں حضرت نوح علیہ السلام لوط علیہ السلام دی بیویاں دا ذکر قرآن پاک وچ نہ کوئی نہیں پورے قرآن پاک وچ اللہ کسی عورت دا نام نہیں لیا حضرت مریم دا نام ہے عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے اللہ نے مسئلہ سمجھا چھوڑا عورت دے جسم دا بھی پردہ ہے عورت دی آواز دا بھی پردہ ہے تے عورت دے نام دا بھی پردہ ہے سبحان اللہ سارے دوستاں مسئلہ یاد رکھنا ہے شناختی کارڈ مجبوری پاسپورٹ مجبوری نکاح نامہ مجبوری عورت دا نام لکھا جاندہ ہے اس سے اگر کوئی مجبوری نہ ہوئے تا عورت دے نام دا پتہ پھرے بندے نوں نہیں چلنا چاہیے دا 18واں پارا سورت دا نام سورت النور اے میرے سامنے 18واں پارا رب العالمین دا قرآن پاک کھلا ہوئے ہے فرمایا بلا یضربن بارجلہن لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِن زِينَتِهِنْ اے آیت نمبر 31 پہلی سطر 18واں پارا ہے فرمایا خبردار
خبردار مسلمان بی بی مسلمان عورت اپنے بیڑے دے اندر کم کار ودی کریں دیئے برتن دھومنے بوکھر دیونیے گھر دے کم کار کرنے نا مسلمان بی بی اپنے بیڑے تے چار دیواری وچ ٹر دے ویلے زور نال زمین تے قدم نہ رکھیں اگر تے زور نال زمین تے پیر چ رکھا مت تیرے پیر والے زیور دی آواز گھر تو باہر پرایا بندہ نہ سن لوے اللہ اکبر اللہ قرآن سبحان اللہ 22واں پارہ سورت دا نام سورت الاحزاب یہ میرے سامنے پہلا صفحہ زیارت کرو ایک کھولی بیٹھا ماشاءاللہ تے حضرت سلطان العارفین حضرت باؤ سلطان رحمت اللہ علیہ فرما گئے ٹھپے قرآن ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں یہ تو تواڈی بولی ہے جی ہاں ٹھپے قرآن ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں جے کر کھول قرآن سنائیے سن کے نس دے سوئی ہوں زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہوں سبحان اللہ میری گواہی تیری وے دہاڑے قیامت دے سارے بزرگ میں قرآن ٹھپ کے بعد نہ بیٹھا کرے دا قرآن کھول کے بعد بیٹھا کرے دا سبحان اللہ فرمایا وَلَا يَذْرْ فَلَا تَخْزَانَ بِالْقَوْلِ فَيَطْمَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ آیت نمبر 32 خبردار مسلمان بی بی مسلمان مائی گھر دے اندر مرد کوئی نہیں زمین تے گئن دکان تے گئن ملازمت تے گئن میں مثال لینا صرف بیبیاں ان گھر وچ عورتاں ان گھر وچ مرد کوئی نہیں تے کوئی بندہ دروازے تے آ گیا ہے تواڈے ابے نال ملنا چاہندا ہے پتر نال ملاقات کرنی ہس گھر وچ مرد کوئی نہیں اللہ فرماتا ہے خبردار مسلمان عورت دروازے تے آون والے پرائے بندے نال مٹھے مٹھے لہجے نال گل نہیں کرنی کیوں فَيَطْمَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ اگر تین دروازے تے آون والے پرائے بندے نال مٹھے مٹھے لہجے گل چکی تھی مت اس بندے دے دل وچ تیرے بارے برا خیال پیدا نہ ہوئے سخت لے جنال بھائی دروازے تے نہ کھلو چلا ون ابا گھر کو نہیں بیٹھا دروازے تے نہیں کھلو منا بھائی میرا گھر کوئی نہیں چلا ون سخت لے جنال گل کر وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا مسلمان بی بی دروازے تے آون والے پرائے بندے نال لمبی لمبی گل بھی نہیں کرنی اگر تے لمبی لمبی گل شروع کر دیتی متا محلے والا نو شک نہ پے ونجے اتنی دیر ہو گئی ہے اے پرایا بندہ کیوں اس دروازے تے کھلوتا ہے شریعت دا حکم ہے شک والی جگہ تو ہی بچنا چاہیے ساڈے حالات کیا ہوئے دروازے تے پرایا بندہ آ گیا میری اماں میری بہن اس اے نہیں آکھنا تو بیٹھا کی جب میں چاہ بناواں نہیں چلا ون ابا گھر کوئی نہیں یہ قرآن ہے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم اعتکاف بیٹھے ہیں مسجد نبوی شریف رمضان شریف دا مہینہ آئی ادھی رات دا ٹائم آئی آپ دی گھر والی بی بی صفیہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد وچ آ گئی کوئی ضروری گل کرنی ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نال جڑے گل بات کر کے ٹرن لگی حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم بھی نال ٹر پہ مسجد صحن دے اندر کھلوتے نا اپنی گھر والی نال گل بات پہ کرے نیاں نال رستہ ہائی دو صحابی گزرے میں نے ہن
انہاں ویکھے اللہ دے محبوب تا کسی عورت نال گلاں کریں دے کھڑوتے مسجد نبوی شریف وچ ادھی رات دا ٹائم ہے او دونوں ترکھے ترکھے قدماں نال ٹر پین قال النبی صلی اللہ علیہ وسلم علی رسلکما آپ نے فرمایا ٹھہر بنو اگے نہیں جاونا تھے کھلو بنو سبحان اللہ دونوں کھلو گئے آپ نے فرمایا جیری عورت نال میں گلاں کرے دا کھلوتا مسجد نبوی وچ میری اپنی بیوی ہے دونوں حیران ہو گئے حضرت گل تساں کیوں سانو دسیے اور رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اسے موقع دے فرمایا چاہ الشیطان یجری من الانسان مجرى الدم شیطان بندے جیویں ٹردا ہے جیویں بندے دا خون چلدا ہوندا ہے میں کہتا ہوں دساں جا جو میری اپنی بیوی ہے مطلب نے دل وچ خیال آ ونجے پتہ نہیں اللہ دے محبوب کیڑی عورت نال ادھی رات دے ٹائم مسجد دی گلاں کرے دے کھلوتے نا ساری شریعت دا مسئلہ اے ہے شک والی جگہ تو ہی بچنا چاہیے سارے حالات کیا ہیں ان حج والا مہینہ تو گزر گیا عمرے واسطے لوگ جا رہے ہیں مرد عمرے واسطے مسلمان جاندہ پیے مرد نے اچھی آواز نال پڑھنا دے لبیک اللہم لبیک عورت حج تے عمرے تے جا رہی ہے اچھی آواز نال لبیک پڑھ سی تا ثواب نہیں گناہ لکھاوے سی اچھی آواز نال عورت نو لبیک آکھن دی اجازت نہیں اپنے گھاری عورت نماز پڑھ دی کھلوتی ہے میں مثال دینا فجر دی نماز ہے تے عورت نے نماز وچ اچھی آواز نال قرآن پاک چا پڑھا الحمدللہ رب العالمین الم ترى کیف فعل ربک اگر عورت دی نماز والی تلاوت دی آواز گھر تو بار کہیں پرائے بندے سن گتی عورت دی نماز ٹرٹ گئی ہے عورت نو اچھی آواز نال قرآن پڑھن دی اجازت نہیں اچھی آواز نال لبیک آکھن دی اجازت نہیں اپنے گھر دے ویڑے وچ زور نال زمین تے پیر رکھن دی اجازت نہیں زیور دی آواز باہر نہیں جاونی چاہیے اچھا لبیک آکھن دی اجازت نہیں اذان پڑھن دی عورت نو اجازت نہیں اچھی آواز نال نماز وچ قرآن پڑھن دی اجازت نہیں تے شادیاں تے ڈانس کر کے گانے گا کے پورے محلے نو آواز سناون دی کیویں اجازت ہے یہ گل مسلمان نو سمجھ نہیں آندی سارا پنڈ تے محلہ سندا پیا عورت گانے گا دی پئی ہے سارا علاقہ سندا پیا سپیکر لگے کھلوتے کون ہاں نہ کرے سی میں اگلا مسئلہ سناواں نماز وچ عورت نو اچا دسنا ہلا نہیں پاونا فرشتے لکھن چا اللہ بخشے دا ذریعہ بناوے اچھی آواز نال عورت نو نماز وچ قرآن پڑھن دی اجازت ہے نہیں تے ربیع الاول دے مہینے چ میلاد دی محفلاں چ نظماں تے شعری پڑھ کے آواز محلے نو سناون دی کیویں اجازت ہے اللہ یہ گل سمجھ نہیں آندی مسلمان نو سبق تے آؤ عورت دی آواز دا بھی پردہ ہے عورت دے نام دا بھی پردہ عورت دے جسم دا بھی پردہ ہے او حدیث پاک سنو حضرت صاحب رحمت اللہ علیہ اے تابعین تابعو ہوندے جے صحابہ کرام دی زیارت کیتی ہوئے ایمان دی حالت وچ صحابہ دی صحبت جڑی ایمانداروں نصیب ہوئی حضرت صاحب رحمت اللہ پہنچے حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ دے مکان وچ حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ نفلی نماز پڑھتے کھلوتے ہیں گھر وچ حضرت صاحب نال بہ گئے نماز پوری تھی سی تا گل بات کرے سائنہ نال مقام دے ایک کونے وچ خجیاں دے درختان کھجوراں دے درخت وچوں کسی شے دے ٹرن دی آواز آئی
پتے کھڑکن لگے حضرت صاحب رحمت اللہ نے دیکھے خوفناک سپ پئی حضرت صاحب اٹھے سابدہ بن کے میں سر کٹاں حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ نے نماز وچ اشارہ کیتا ہے جو سب نو کچھ نہیں آکھنا اتنی گنجائش ہے نفلی نماز وچ حضرت صاحب نال بہ گئے کمال ہے سب نو نہیں مارن دے جیرے ویلے نماز پوری ہوئی حضرت ابو سعید رضی اللہ عنہ فرماون لگے میں تنو اشارہ کیتے سب نو کچھ نہیں آکھنا وجہ دا پوچھو میرے کول اصل گل کیا ہے یہ کیا گل ہے حضرت ابو سعید رضی اللہ عنہ فرمان لگے اے تنو کمرہ نظران دا پیے جی نظران دا پیے ساری برادری دا نوجوان آئی نمی نمی شادی ہوئی آئی اے اس دا کمرہ آئی او نوجوان آم صلی اللہ علیہ وسلم نال رل کے خندق کھٹے دا ہدائی مدینہ شریف تو پار آپ صلی اللہ علیہ وسلم نے اطلاع ملی بیٹا آرام کر بہو ٹائم تھوڑا ہے اطلاع ملی مکے علیہ دشمن حملہ کرنا چاہیں آپ نے صحابہ کرام تو مشورہ ہی دے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ مشورہ دیتا حضرت میں ایران دا رمن والا سارے ایران دے ملک ویچ دشمنوں دا خطرہ ہو گیا اساں تھوڑے ہوں دے تے دشمن زیادہ ہویا اساں شہر دے بارو خندق چا کھٹیں دیا سے تاکہ دشمن کراس کر کے سجے نیڑے ناوے آپ نو مشورہ پسند آیا صحابہ کرام دی ڈیوٹی لئی مدینہ شریف دے ترے پاسو پہاڑے ایک پاسو دشمن دے حملے دا خطرہ خندق کھٹنی چاہی دیئے او نوجوان صحابی بھی خندق کھٹیں دا راندہ یام صلی اللہ علیہ وسلم نال پیشی دا ٹیم ہویا عرض کریں دا ہی حضرت میری نمی نمی شادی ہوئی ہے اجازت ہوئے تو میں مدینہ شریف گھر چلا منیا صبح آوے سا کم تھے آپ صلی اللہ علیہ وسلم تا بڑے مہربان صحابہ کرام تھے اے میرے سامنے یارواں پارا سورت دنا سورت التوبہ فرمایا بالمؤمنین رؤوف الرحیم بالمؤمنین رؤوف الرحیم آیت نمبر 128 آخری سطرے امامدار صحابہ کرام نال آپ صلی اللہ علیہ وسلم بڑی شفقت والے بڑے مہربانن تو چلا بھائی کام بڑی سے دا کر چھوڑائی سویرے واپس آ جاویں نوجوان روزہ نہیں کریں دا ہائی ظہر دے ٹائم کم تو فارغ ہو کے اجازت لے کے گھر چلاویں دا ہائی ایک دن ظہر دے ٹائم کم کر کے اجازت منگیس آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جوان خالی ہتھیں گھر نہ گیا کر مدینہ شریف وچ خود اسلحہ تک کوئی نہ کوئی ہتھیار اپنے کول رکھا کر کیونکہ رستے وچ یہودیاں دے محلے ہیں یہودی ساڈے مخالف مت کوئی یہودی نقصان نہ پہنچاوے نوجوان نے نیزہ چاہے ٹر پیے مدینہ شریف گھر والے پاسے جس ویلے دروازے تے پہنچے نمی نمی شادی ہوئی استے بیوی دروازے دے باہر کھلوتی آئی میری بیوی تے دروازے دے باہر حدیث پاک دے اندر لذین صابتہ غیرت نوجوان نو غیرت آئی عورت نو تا گھر دے اندر ہونا چاہی دا آئی دروازے دے باہر کھلوتی ہے نیزہ چاہیس اپنی بیوی تے نیزے دا وار کرن لگے تے بیوی چیخ پئی صبر صبر حوصلہ کر پہلے میرے کل پوچھتا صحیح کری مجبوری میں نو گھر تو باہر دروازے تے لے کے آئیے ہاں کی گل ہے کیوں باہر کھڑوتی بیوی آکھن لگی گھر جوے کری شے
نوجوان نے سا چاہ کے گھر ہی داخل ہوئے چار پئی دے اتے خوفناک سپ لیٹا پیائی حدیث پاک بھی چاہے نوجوان نے سا چاہ کے سپ نو مارے میں سوئی دے اندر دھاگا پون چھوڑے دے ہو انجے نیدے وچ سپ نو پون چھوڑے انجے جو تو تے چاہیا اس تے انہیں سے نو اپنے گھر دے سہن دے اندر گاڑ چھوڑا سب زندہ ہی نوجوان نو ڈگ مار گئے حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ فرماون لگے اور سانو اے پتہ نہیں جو سب پہلے موئے یا نوجوان دی موت پہلے واقع ہوئی ہے کٹھے فوت ہو گئے روئے سب بھی مر گیا نوجوان بھی زہر دی وجہ تو فوت ہو گیا آسا سارے برادری دے بندے ٹور پہ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پہنچے آسا عرض کی تھی حضرت نمی شادی ہوئی تو سان دعا کرو اللہ ساری برادری دے اس نوجوان نو جیدہ کرے جا اللہ کر سکتا ہے چپ کر سکتا ہے اللہ قادر ہے جی قرآن پاک دے الفاظ اے میرے سامنے تریوی پارا سورت کا نام سورت یاسین آیت نمبر 82 فرمایا انما امرہ اذا اراد شیئا یقول له کن فیکون اللہ کا کم دا ارادہ کرے شاہ اللہ فرمائے دے کن ہو جا اے کن بھی سارے سمجھاون واسے اللہ کریم نے فرمایا چاہ اللہ نو آکھڑ دی کوئی محتاجی نہیں اللہ ارادہ کرے دے کم تھیا پیاؤ دے اللہ کا جیدہ کر سکتے ہیں میں سبق روک چھوڑے ہی کنو نمونہ سنے نا پہلا پارا سورت دنا سورت البقرہ اللہ کریم فرمائے وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ آیت نمبر 72 زیارت کرو حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ ہے ایک بندہ قتل ہو گیا بھتریے نے چانچے نو لے جا کے قلعے دی دیوار دی چھان تلے مار چھوڑا چاچا اوترا ہائی اوترا سمجھیں دی اولاد کوئی نہیں نہ دھی نہ پتر ہائی بڑا چاچا مالدار بھتریے سوچے جے تونی چاچا مردہ نہیں دولت مال میں نو ملنا نہیں چاچے نو مار سٹنس قاتل دا پتہ نہیں پیا لگدا حضرت موسیٰ علیہ السلام پریشان ہو گئے میں موجود ہوں بندہ قتل ہو ونجے قاتل دا پتہ نہ چلے اللہ فرمائے دے وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا ایک دوئے تے بنی اسرائیل کو مال الزام لون لگ گئے ایک بندہ کھڑا یار تیرے نال جھگڑا ہاس تین قتل کیتا اس نہیں یہ نہیں اس نال بھی بول چال کوئی ناس اس بندے قتل کیتا اسی ایک دوئے تے الزام لون لگ گئے تاکہ قتل چھپ ونجے اللہ فرمائے دے واللہ مخرج ما کنتم تکتمون جیرا قتل تو سچ چھپاونا چاہ دے آوے میں اللہ ظاہر کرنا چاہنا ہم سبحان اللہ رب العالمین نے فرمایا فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ دی گلپنوں سناون لگا اللہ نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام کلیم اے جرا مقتول پیے اے جری لاش پئیے ایدے پیرانوں آپت دے اندر ٹکراؤ چاہ یا ہاتھ نو پکڑ کے جسم نال مار چھوڑو یا سجا ہاتھ پکڑ کے اس پاسے نال مار چھوڑو اس ویلے اس مقتول دے جسم نو آپت دے اندر ملایا تے ٹکرایا گیا
اللہ کریم نے مقتول نو لادے واسطے جیندہ کر چھوڑا کذالک یحیی اللہ الموتی اللہ فرمائے جی میں اس مقتول نو لادے واسطے میں اللہ جیندہ کیتے انیار میں اللہ دن قیامت دے مویاں نو جیندہ کرے ساں اس اپنے قاتل دا نام دسا میرا قاتل میرا پھتری آئے وقت مر گیا لادے واسطے مقتول زندہ ہویا قاتل دا نام دس کے مر گیا دو مسئلے سمجھ آگئے ایک مسئلہ اللہ زندہ کرنا چاہے تو اللہ قادر ہے انہی اللہ مردہ نو زندہ کرے سی مردہ نو آیت سامنے انگلی رکھی بیٹھا کذالک یحیی اللہ الموتی اللہ ہی میں اپنی قدرت نال مویاں نو جیندہ کرے سی تے جے کر پہلے تو جیندے پہ ہوئن قبر اللہ جیندہ نو جیندہ کرے سی مویاں نو جیندہ کرے سی اللہ راضی انہیں قرآن ہے تے قرآن پاک دی آیت اے میرے سامنے 29 پر سورت نام سورت المرسلات فرمایا نجعل الارض کفاتا احیاء امواتا زیارت کرو آیت نمبر 25 تے 26 میں اللہ نے زمین دے دو پاسے بنائیں ایک اتلا زمین دا پاسا بنائیں دو زمین دا اتلوا پاسا بنائیں زمین دا اتلا پاسا میں اللہ بنائے احیاء جیندے واسطے تے زمین دا تلوا پاسا بنائے امواتن مردہ واسطے اتے جیندے تلے مردے جھگڑا ہی ختم یہ قرآن ہے جھگڑا کہہ رہے اتے کسے موئے نو رکھن دی اجازت نہیں چپ کر بیٹھے ہو مردے نو رکھ سکتے ہو پیا رہے دفن کرنا ہے اتے کسے مردے نو رکھن دی اجازت نہیں تلے کہیں جیندے نو دفن کرن دی اجازت نہیں جیندے نو دفن کرو 302 قتل دا کیس ہے اتلا پاسا جیندے دا تے تلوہ مویاں دا تے تلو والے جیندے ہو گئے کیا مقام جنیے انہوں اللہ تلے نہیں راون لے منا تلو والے جیندے ہو گئے قبرہ پھٹ ویسے کیا مقام سی تے او جیندے اتے آوے سن اللہ موئے نو جیندہ کرنے دن قیامت دے اگلا مسئلہ مقتول دا جسم ٹکرایا گیا لازے واسطے جیندہ ہویا ہے تے قاتل دا نا جدسس پھر مر گیا مسئلہ سمجھ آ گیا جاگو دل دی کھڑکیاں کھولو قرآن سامنے اگر مردے موت بعد زبان نال بول دے ہوں دے تا اس مقتول نو زندہ کر کے قاتل دا نا اکھوامن دی لوڑ نہیں اللہ فرماوے آچا میرے موسیٰ کلیم اے سامنے پیانے اسو پوچھ لاؤ تیرا قاتل کونے مردے نہیں بولیں دے ہوں دے یہ مردے بولیں دے ہوں دے اس نو چیدہ کیوں کیتا گیا قاتل دا نام داس قرآن سچے سچے اچھا راکھو قرآن سچے آپ کو غلطہ میں نہیں کیتی قرآن لکھایا ہے تے حضرت سلطان العارفین حضرت باؤ سلطان رحمت اللہ نے فرما گئے تسبیح پھری تے دل نہیں پھریا تسبیح پھری تے دل نہیں پھریا کی لینا تسبیح پڑھ کے ہوں علم پڑھیا تے ادب نہیں سکھیا کی لینا علم پڑھ کے ہوں چلے کٹے تے کچھ نہیں کھٹیا کی لینا چلیاں پڑھ کے ہوں جاگ بنا دودھ جمدے نہیں باہوں تونے لال ہومن کڑھ کے ہوں سبحان اللہ سبق دے آؤ سپ لڑ گئے حضرت نوجوان مر گئے دعا کرو اللہ اس نو جیندہ کرے جا
سبق یاد دیا ان کا نہیں دیا نہیں جی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اس دے دوبارہ زندہ ہومن دی دعا نہ کراؤ اللہ جرا ٹائم دی موت دا لکھائی وہ پورا ہو گیا ان استغفروا لأخیکم اللہ دی بارگاہ وچ ای فوت ہون والے نوجوان بھائی واسطے بخش دیاں دعاواں منگو تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا گھر وچ تانوں سپ نظر آوے اس نوں مارنا نہیں مسئلہ سمجھے مدینے شریف وچ اگر گھر دے اندر سپ تانوں پھردا نظر آئے سپ نوں مارنا نہیں اس نوں اعلان کر کے آکھو سارے گھر وچوں نکل جا دوسرے دن سپ نظر آئے میں کل نہیں آکھا تینوں نکل وانی دوبارہ اس نوں آکھو نکل جا تیسرے دن سپ نظر آئے یار میں 2 دن ہو گئے تینوں آخدا پیاں سارا گھر چھوڑ وانی نکل وانی سارے گھر وچوں 3 دن اعلان کیتا وے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا چوتھے دن تم سپ نظر آوے تاں دا سر کٹنا ہے تاں اس نوں مارنا ہے کیوں کئی مسلمان جنات میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک تے مدینے شریف دے اندر مسلمان ہو گئے تے او مسلمان جن سب دی شکل بن کے گھران دے اندر ٹر دے پھر دے رانن ہو سکتے یہ سپ تو انہوں گھر دے اندر نظر آئے مسلمان جن ہوئے 3 دن اعلان کرو نکل ونجے تا ٹھیک ہے چوتھے دن تو انہوں نظر آوے تاں اس نوں مارنے او مسلمان جن نہیں ہونا یا شیطان جن ہونا یا سچی مچی دا سپ ہونا ان سبق یاد کرو حضرت ابو سعید فرمایا میں نماز پڑھدا پیاں تے تو سپ نوں مارن لگے تے میں آکھے نہ مار کیوں ہو سکدے مسلمان جن ہوئے پہلے تا 3 دن اعلان کرنا ہے اے قصہ تا حدیث دا پورا ہو گیا ان سبق سنو سبق سنا منا ہائی نوجوان ویکھے میری بیوی دروازے دے باہر کھلوتی ہے نیزہ چاہ کے بیوی نو قتل کرن لگے تے بیوی آکے صبر گھر دے اندر وے کری مجبوری میں نو باہر لے کے آئیے مسئلہ سمجھ آ گیا صحابہ عورت نو گھر دے باہر ویکھے نا اس نو خیرت دے خلاف سمجھ دے انہیں ہن کیونکہ عورت دا مقام باہر نہیں عورت دا مقام گھر ہے ایک گل سنا ہوں یہی قانون ہون حالات کیا ہیں اور میری ماما پھینا مسئلہ سنیں قال النبی صلی اللہ علیہ وسلم ربا قاسیات آریات مائلان ممیلات آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ہیک وقت سی میری امت دی عورتاں تھے عورتاں کپڑے پاؤ کے بھی بے لباس ہو سن کیا مطلب اتنے تنگ کپڑے پہنسن اتنے باریک کپڑے پہنسن تنگ کپڑا وچوں باریک کپڑا وچوں جسم نظر آسی آپ نے فرمایا تنگ کپڑے پا کے باریک کپڑے پا کے جسم بھی کھامن والیاں عورتاں لا یجدن ریحہا وَإِنَّ رِیحَہا لَیُوجَدُ مِن مَّسِیرَتِ قَضَا وَقَضَا باریک کپڑے تنگ کپڑے پا کے جسم بھی کھامن والیاں بیبیاں 500 سال پروں آمن والی جنتی خوشبو تو بھی معروم راسن اچھا جرے مرد بنے بیٹھے ہیں سارا کوئی قصور نہیں بری کپڑے خرید کے آنے بازاری چوہاں اے تو پا اگر بری کپڑے پامن والی عورت اے اللہ دی گناہگار تے مجرے میں اچھا جرے بری کپڑے آپ خرید کے دیتے ہیں اے پاس ہم برابر دے مجرے سن دے بیٹھے ہو ناراض ہو گئے ہو نہیں جی مسئلے کوڑے ہو گئے نہیں جی میری ماما بہنوں من کے دسنے مسئلہ عورت دے جسم تے کپڑا باریک ہے جسم نظر آندا پیا نماز پڑھے نماز نہیں ہوندی سر تے تو پٹا باریک ہے نماز پڑھے سر تے وال نظر آندے پین عورت دی نماز نہیں ہوندی باسو اتنے تک آ گئے قبیس دے نماز نہیں ہوندی کپڑا عورت دا گٹا تو اتے ہے نماز پڑھے نماز نہیں ہوندی
یہ تو نماز نہ ہونے دی گل ہے. عورت نے ناخن پالش لئی ہوئی ہے. ناخن پالش لاون والی بی بی دا وضو بھی نہیں ہوندا, غسل بھی نہیں ہوندا, جسم پلیت تے ناپاک ناپاک جسم نال قرآن پاک نو ہاتھ لاون دی اجازت نہیں. ناپاک جسم نال زبانی قرآن تلاوت کرن دی اجازت نہیں. ناپاک جسم نال نماز پڑھن دی اجازت نہیں. ناخن پالش لگی ہوئی ہے, موت آ گئی ہے, محلے دی بیبیاں اس نو غسل دیتا ہے. ای میت دا جسم پاک نہیں ہویا, ناپاک جسم دا جنازہ پڑھنا بھی جائز نہیں. پرواہ ہی نہیں عورتاں میں, سانو ہی پرواہ نہیں. ماما بھیڑا ناخن پالش نہیں ودین, اسا خوش بیٹھے. عورت واسطے مسئلہ ہے مہندی لاوے ہتھاں تے, تلیاں تے, پیراں تے, نواں تے. مردہ مہندی نہیں لامنی, خیال کرے مطلب مرد سمجھی شادی ہون لگی تے دولہا ہتھاں تے مہندی لئی وندا ہے. واہ بھائی واہ, خوبصورتی واسطے مردہ مہندی لاونا حرام ہے. ڈاکٹر آکھے تینوں تکلیف ہے, بیماری ہے, دوائیاں نال آرام نہیں آتا, مہندی لے سے علاج واسطے تاں آرام آسی. علاج واسطے مردوں مہندی لاون دی اجازت ہے, خوبصورتی واسطے مردہ مہندی لاونا حرام ہے. مسئلے کوڑے تھی گئے مولا نواز بیٹھے ہو تو مار کر ناراض تھی گئے. مسئلے بولی صاحب سارے خلاف شروع کر دیتے. 13-14 سال بعد مجھ سے میں آیا تو مجھے بولی صاحب کیڑے مسئلے شروع کر دیتے. یہ تو شریعت دیاں گلاں تھوڑا فائدہ بیٹھا کرے نا, سبق دے آؤ. بہت خوب جی, بہت خوب. فرمایا اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک. سبحان اللہ. اتھوں میں سبق چھوڑا ہائی. اللہ دے ولی دا نا چاہے اللہ نے قرآن پاک وچ عمران تے گھر والی دا اللہ نا نہیں چاہیا. کیوں؟ عورت دے جسم دا بھی پردہ ہے, آواز دا بھی پردہ ہے, تے نا دا بھی پردہ ہے. حضرت عمران دی گھر والی آکھن لگی ولیہ بی بی, اور رب انی نظرت لکا ما فی بطنی محررا. اے میرے رب, اے میرے پروردگار, رب رب بیٹھی کریں دیئے. کیوں؟ اے زبان توڑی ساری بناون والا اللہ ہے. تو زبان نال کوئی حاجت ہوئے, کوئی پریشانی تے مشکل ہوئے, تو زبان نال غیبانہ پکارا کرن دے لے وی صرف اللہ ہے. آخری پارا سورت دنا سورت البلد. یہ میرے سامنے سورت البلد کھلی ہوئی ہے, زیارت کرو. آیت نمبر 98 فرمایا علم نجعل له عینین ولسانا وشفتین. میں اللہ انسان دی اکھاں بھی دو بنائیں, ہونٹ بھی دو بنے ہن, لیکن لسانن دونوں ہونٹوں دے درمیان وچ زبان میں اللہ نے ہک بنائیے. مسئلہ سمجھا چھوڑا, زبان ہک ہے تا ہک زبان نال غیبانہ پکارا کرن دے لے وی ہک ہونا چاہیے. سبحان اللہ. اللہ اچھا لگنا اللہ اللہ. 24 پارا مفتی صاحب جیری جہاں میں پڑھنا چاہنا نا جگہ وہ نکل آئیے. ماشاءاللہ. سبحان اللہ. جیری پڑھنا چاہنا ہم جگہ وہ نکل آئیے. میں حافظی کون الحمدللہ. دیکھ دے بیٹھے ہو. وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ. آیت نمبر 60. تمہارے پروردگار رب العالمین کا اعلان چاکیتے ادعونی بلا غفلتن استجب لکم بلا محلتن. ساری دنیا نالوں کٹ کے دل دی توجہ میں اللہ دو کر کے میں اللہ تو منگنا تواڈا کم ہے. تواڈی دعا تے پکار نو سن کے خالی جھولی بھرنا میں اللہ دا کم ہے. سبحان اللہ. 20واں پارا سورت نام سورت النمل 5ویں سطر آیت نمبر 62 پہلا صفحہ. من یجیب المضطر
اذا دعا بندہ بے بس ہو ونجے سارے دنیا دے ہیلے وسیلے جواب دے ونجن سارے دنیا دے دروازے چار پھیرو بند تھی ونجن لاچار دے مجبور دے بے بس بندہ اللہ کریم نو حقل مارے یجیبو اللہ دی رحمت جی کر کے جواب دے دیئے سبحان اللہ اللہ دا قرآن تو دس اور کرے میرے سوال تے دنیا دے دفترہ بھی جانے ہیں دفترہ دا ٹائم ہو دے 8 تو لے کے 2 تک ملاقات ہو سی اس تو بعد ملاقات نہیں ہو سکتی دفتر بند اللہ میں گناہگار تیرے دروازے تے آنا ہوئے اپنے دربار دا تا کوئی ٹائم دس اللہ فرمے دے ازادہ دنیا دے دفترہ بھی جاندے ہو ملاقاتہ ہونیاں افسرہ دی مرضی نال میں اللہ دے بوئے تے آمنا ہوئے مرضی میڈی نہیں مرضی توڑی سبحان اللہ میں اللہ اپنے دروازے نو تالا کدے نہیں لایا دنیا دے سب جھوٹے دفتر تے کر دے ہن تعطیل مانا چھوٹی دنیا دے سب جھوٹے دفتر تے کر دے ہن تعطیل دربار الہی ہر دم کھلا جیتا حاجت نہیں وکیلا سبحان اللہ تے بھی مسئلہ سن لوے چھتے چڑھنا ہوئے سیڑھی تو بغیر کوئی نہیں چڑھ سکتا کھوئی چو پانی کڑھنا ہوئے رسی تے پوکے تو بغیر کوئی پانی نہیں کڑھ سکتا افسر کو ملنا ہوئے چپڑاسی تو بغیر کوئی نہیں مل سکتا جج دے سامنے پیش ہونا ہوئے وکیل دی ضرورت ہوں دیئے اے میرے سامنے 26 سپارہ سورت دنائے سورت قاف فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ یہ آیت نمبر 16 میں نو اللہ ہومن دی قسم ہے ہر انسان نو پیدا کرنے والا بھی میں اللہ ہاں تے انسان دے دل دے ارادے جانن والا بھی میں اللہ ہاں وکیل تاں کرنے ہیں فیساں تاں دینے ہیں افسر نو کیا پتا جج نو کیا پتا بندے نے جرم کیتا بھی ہے کہ نہیں کیتا افسر نو کیڑا علم اے بندہ کیڑے پنڈ وچ آیا ہے کیڑے کام نال آیا ہے تاں چپڑاسی دی منتاں کرنے ہیں تے جیڑا رب العالمین ہر بندے دے دل دے خیال بھی جاندا ہوے اتھا چپڑاسیاں والی وکیلہ والی مثالہ پیش کرن دی لوڑ نہیں سیڑھی دی تو لوڑ پوں دیئے چھتے چڑھنے چھت اچھیوں دیئے پریوں دیئے پانی چھکاؤں دے تلیوں دے تارسی تے ڈول دی لوڑے اللہ فرمے دے منانو اقربو الیہ من حبل الورید میں اللہ ہر بندے دی شہرگ تو ہی زیادہ نیڑیاں تے جیرا اللہ ہر انسان دی شہرگ تو زیادہ نیڑے ہوئے اتھا سیڑیاں والی رسی تے ڈول والی مثالہ پیش کرن دی کوئی لوڑ نہیں اچھا دسو تو میں حوالہ کھولا قرآن سچے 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 14واں پارہ سورت دنا سورت النحل یہ میرے سامنے سورت النحل کھلی ہوئی ہے آخری سطر زیارت کرو آیت نمبر 74 فرمایا فَلَا تَضْرِبُوا لِلَّهِ الْأَمْثَالَ یہ چپڑاسی اے وکیل رسی ڈول سیڑیاں یہ دنیا والیاں مثالاں اللہ کی تے بیان نہ کیتیاں کرو کیوں اللہ واسطے مثالاں نہ بیان کیتیاں کرو ان اللہ یعلم وانتم لا تعلمون اللہ کا ہر شے جان دے تو سا کچھ بھی اللہ دے مقابلے جنوے جان دے میری سرکی سنے مطلب لا الہ الا اللہ دا ایکو واحد لا شریک نال زبان اقرار کی تو ہی پر دل دی نہیں تصدیق دور والا نو رود پکارے
اور تک کرو لفظاں تھے دور والانو روب پکارے اتوئی چھوڑ جڑا نزدیک سب گناہ مٹ ویسن خاکی نہیں مٹنی شرک دلی کے سبق تے آؤ اللہ دی ولیاں بی بیاں کھن لگی میرے رب اللہ دی پکار کی تیس میرے پیڑ بھی تیری اولاد اے دین دی خدمت واسطے آزاد ہو سی اللہ دے گھر دی خدمت واسطے آزاد ہو سی اللہ دے دین دی خدمت اللہ دے گھر دی خدمت جیریاں ساڑیاں بیٹیاں بھیڑاں پڑھدیاں پئیاں انہاں دے والدین میری آواز پہنچ دی پئیے اے بچے ساڑے عزیز سنن ہور نال امام رازی رحمت اللہ علیہ نے لکھے تفسیر کبیر وچ پہلی جلد دے اندر حضرت عیسیٰ علیہ السلام گزرے بہنے انہوں رستے بچوں رستے دنال قبر آئی اللہ نے قدرت دا نمونہ بھی کھایا قبر والے نو سخت عذاب ہوندہ پیا آئی یہ ہون یاد رکھنا ہے مسئلہ سارے دوستاں بزرگاں موت تو بعد قیامت تو پہلے عذاب بھی پر حق کے تے ثواب بھی پر حق کے لیکن عذاب ثواب ہوندہ کیویں ہے اس دی کیفیت حالت اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ یہ غیب دا معاملہ ہے اللہ بہتر جاندہ ہے ہاں اللہ چاہوے کوئی عذاب ثواب دا نمونہ ساری عبرت واسطے دنیا جو بھی کھانا چاہوے تو اللہ کر سکتے قبر والے نو عذاب ہوندہ پیائی عیسیٰ علیہ السلام پریشان ہو کے چلے گئے 3 دنوں تو بعد واپس ہیں اسے رستے تو گزرے اللہ قدرت نمونہ بھی کھایا قبر والے تے اللہ دی رحمت وستی پئی آئی یہ کیا اللہ اکبر 2 رکعت عیسیٰ علیہ السلام نے نفلیاں پڑھیاں سلام پھیرا دعا منگی اللہ گل سمجھ نہیں آئی 3 دن پہلے عذاب 3 دن بعد رحمت توجہ میرے کرو گل سمجھ نہیں آئی اللہ خاص گل ہے غور کرو اوہ اللہ الہی سبن مریم اللہ عورتوں تک آواز نہ ویسی نہ یہ مجبوری ہے اشرف بھائی ہے انتظام توجہ ماشاءاللہ عیسیٰ علیہ السلام 2 رکعت نفل پڑھ کے دعا منگی اللہ میرے دیکھو گل سمجھ نہیں آئی 3 دن پہلے قدرہ عذاب نازل ہوندہ پیا آئی 3 دن بعد آیا تیری رحمت کی میں وسطی پئیے اللہ نے وحی بھیجی میرے پیارے پیغمبر عیسیٰ علیہ السلام ایک قبر والا بڑا گناہ گار آئی فوتوں من لگا اس دے گھر اولادوں من والی آئی پتر یا دھی یہ بندہ کا فوت ہو گیا عذاب کے اندر پکڑا گیا گناہ گار آئی اس دے فوت ہون تو بعد گھر وچ بچہ پیدا ہویا ہے ان بیٹا یتیم ہے ابے نو ویکھ بھی نہیں سکا بچے یتیم دی عمر ہوئی 4-4.5 سال میری ماما بہنا سنن بیوہ اماں نے یتیم بچے دا ہاتھ پکڑا استاد کو لے گئی استاد جی اے پتر میرا یتیم ہے ابے نو ویکھ بھی نہیں سکا ابا پہلے فوت ہو گیا میں تواڈے کو لے کے آیا انہوں شاگردی دے اندر قبول کرو انہوں اللہ دا نام سکھاؤ استاد جی نے یتیم بچے نو سامنے بٹھایا فرمایا پتر پڑھ بسم اللہ الرحمن الرحیم معصوم یتیم بچے اپنی مٹھی بولی وچ پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ فرمایا میں نو حیا آ گیا جیدہ یتیم پتر زمین دے اتے میرا نا گھندے اُدھے ابے نو زمین دے تلے عذاب کیوں دے وہاں اللہ ایک واری یتیم بچے بسم اللہ پڑھی اللہ گناہگار ابے تو ہمیشہ وقت عذاب ہٹا دیتا
سبحان اللہ بچے جنہوں نے سندہ دیتی ہیں مفتی صاحب تے میں انہاں کتنی بار بسم اللہ پڑھی ہو سی یعنی بچیاں پڑھ دیا پہیاں دین دا علم تے قرآن سن انہاں کتنی بار رو ایک دفعہ روزانہ سینکڑا بار بچے دے بچیاں بسم اللہ پڑھ دیا پہیاں 6 سال دا کورس 2 سال قرآن دی تعلیم 3 سال قرآن پاک دا علم جیرا بچے تی بچی کئی سالہ وچ روزانہ درجنہ دفعہ بسم اللہ پڑھ دے پہن انہاں دا اپنا مقام کیا ہو سی والدین دا درجہ کیا ہو سی لیکن افسوس ہے کہ آج قرآن دی قدر نہیں ہے دین دی قدر نہیں ہے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ ہے ایک بندے نے طلاق چاچائی آکھن لگا جس ویلے میری بیٹی جوان ہوئی شادی دے ٹائم بیٹے نو گھروں رخصت کریں دے ویلے جہیز وچ ساری دنیا دا مال تے خزانہ دے ساں جہیز جی راج پتہ نہیں تسا کے سڑے جی جہیز جی میں بیٹی نو جہیز وچ ساری دنیا دا مال تے خزانہ نہ دیتا تے میری بیوی نو طلاق ان بیٹیاں دی جوان ہو دے کری دیر لگ دیئے بیٹی جوان ہوئی رشتہ تے ہو گیا شادی دے ٹائم بیٹی نو رخصت کرن دا ویلا آیا ابے نو طلاق یاد آ گئی اوئے ہوئے میں تا طلاق چاہیے ہوئی ساری دنیا دا مال تے خزانہ دے ساں بیٹی نو جہیز وچ نہ دیتا تا میری بیوی نو طلاق میں تا غریب بندہ ہاں مسئلہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو پوچھا گیا عالم ہوندے امام سے فرمایا بندے نو آکھو پریشان نہ تھی شادی دے ٹائم بیٹی نو گھروں ٹرے دے ویلے جہیز وچ اللہ دا قرآن چا دے سمجھ پوری دنیا دا خزانہ دے چھوڑا سبحان اللہ قدر قرآن دیے کے جانن جڑے دنیا دار نبی نے اکھاں دے نبی نے نا ہاں دے اندھے 17واں پارا سورت نا سورت الحج فرمایا لا تعمل الابصار ولكن تعمل القلوب التي في الصدور آیت نمبر 46 سورت الحج 17واں پارا اللہ فرمائے شک نہ کرے پہ دنیا والو قصہ ہی نے ہا ضمیر قصہ لوگاں دی اکھیاں اندھیاں نہیں دل سینے والے دل اندھے ہو گئے قدر قرآن دیے کے جانن جڑے دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے پہ ستے شہر مدینے سبحان اللہ ولیہ بی بی آنکھن لگی جری میری اولاد اللہ دے دین واسطے آزاد ہو سی اے میرے پروردگار میں منت منی ہے تیرے نا دی یاد رکھیں منت بھی عبادت منوتی بھی عبادت یہ تواڈی ساری بولی ہے نظر و نیاز بھی عبادت نعمت اللہ دے دے تا بندہ حصے اللہ دے نا دے کڈھے نظر و نیاز عبادت ہے تو حدیث پاک سنائی بنیا آپ صلی اللہ علیہ وسلم فرمیدن یہ مسئلے نو معمولی نہیں سمجھنا میں 13-14 سال بعد آیا کوئی زندگی دا پتہ نہیں مر رجلان علی قریہ دو بندے جا رہے ہیں سفر وچ پردیسیاں ایک پنڈ دے باہروں گزرے پنڈ دے بندے آکھن لگے اساں تانوں اگے نہ جاون دے دے کیوں بھائی پردیس نا سارا دربار تے میلہ لگا ہوا ہے میلے والے دنوں وچ جڑا بندہ ایتھوں گزرے جتنے دونی دربار دے نا دی نظر و نیاز تے منت منوتی نہ دے دے اساں اگے نہ جاون دے دے قال النبی صلی اللہ علیہ وسلم حضور صحیح فرمیندن ایک پردیسی مسافر بول پیا لیس عندی شیء حدیث پاک دے لفظ مہربانی کرو پنڈا لے ہو میرے کل کوئی شے نہیں میں نو جاون نہ کرنا قریب ولو زبابا
او کما کان النبی صلی اللہ علیہ وسلم مسافر پردیسی تیرے کل کوئی شے نہیں ایک مکھی چا پکڑ اس دے نا دی منت منوتی چا دے اسا دے نو چھوڑ دے وڑے ایک مکھی بھی نہ دیتی اسا دے نو قتل کر چھوڑنے بندے جان بچاون واسطے مکھی پکڑی اس دے نا دی نظر و نیاب منت منوتی دے دیتی فخلو سبیلا وستی علیہ کھن لگے تو چلا من تے نو کچھ بھی نہیں آکھ دے تو اے مسافر نو آکھے نے تو بھی مکھی چا پکڑی سے نا دی نظر و نیاز چا دے دوے بندے آکھے جان دے ٹکڑے کروا دے سا ایک مکھی بھی اللہ تو بغیر کہہ دینا دی منت منوتی نہ دے سا سبحان اللہ اسدے نو قتل کر چھوڑنے اسا کہ کر چھوڑو جان قیمتی نہیں ایمان قیمتی ہے قاتلو ہو حدیث پاک وسیع اللہ قتل کر چھوڑا ٹکڑے ٹکڑے ہو گیا ایک مکھی بھی اللہ تو بغیر کسی دان دی نظر نیاز نہیں دیتی آپ صلی اللہ علیہ وسلم فرمے دن جیرا بندہ مکھی دے کے نظر و نیاز جان بچا کے چلا گیا ہائی ایک دن موت آمنی آسا جیرے ویلے موت آئی شرک تے موت آئی دخل النار جہنم داخل ہو گیا جیرے بندے جان قربان کی تھی ایک مکھی بھی اللہ تو بغیر کسی دنان دی نظر و نیاز نہیں دیتی ٹکڑے ہومن تو بعد شہید ہومن تو بعد داخل الجنہ سبحان اللہ جنت داخل ہو گیا بلیا کھڑ گئی اللہ میں تیری منت بنی ہے قبول چکر انکا انت السمیع العلیم اللہ ہر کہنیاں غیبانہ پکارا سنن والا بھی تمہیں سارا دے حالات جنن والا بھی تمہیں فلما وضعتها قالت رب انی وضعت انسا اللہ دی شان جیرے ویلے مدت پوری ہوئی بچی پیدا ہو گئی اللہ آکھن کی بی بی ولیہ میرا تا خیال ہے پتر پیدا ہو سی یہ تا بچی پیدا ہوئی یہ میری اللہ فرمائے دے واللہ عالم بما وضعت ولیہ بی بی نو کڑا پتہ ہی بچی دی کتنی شان ہے تا میں اللہ آپ جاننا سبحان اللہ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ او پتر چاندی ہے تے میلا دھی دے چھوڑی او پتر اس بچی دی شان دا مقابلہ نہیں کر سکدا پیٹ وچ بچی ہے ولیہ منت منی اللہ میں اولاد نو اللہ دے دین دی خدمت واسطے آزاد کرے سا ولیہ دی مرضی پتر پیدا ہویا اللہ دی مرضی میں دھی دیونی ہے مرضی ولیہ دی پوری ہوئی یا مرضی اللہ دی پوری ہوئی اللہ دے تے یہ بھی مسئلہ سمجھ آ گیا زندہ ولیہ پیڑ وچ بچی ہے ولیہ زندہ نو پیڑ دے حال دا پتہ نہیں مویا نو ہر شے دا پتہ ہے آخری حوالہ ویمہ پر آن سورت دنا سورت النمل فرمایا کُلَّا یعلم من فی السماوات والارض الغیبہ الا اللہ اعلان کرو چا میرے حبیب صلی اللہ علیہ وسلم آسمانہ والی مخلوق بھی غیب نہیں جان دی زمین والی مخلوق بھی غیب نہیں جان دی فرشتے انسان جنات مخلوق غیب نہیں جان دے اگر غیب نو جان دا ہے تا الا اللہ اللہ کا نام چاچا اچھا فرشتے لکھن چا اللہ بخشے دا ذریعہ بناوے چا عالم الغیب سے مکھونے اللہ اللہ میرا فیصلہ یا قرآن دا وما یشعرون ایان یبعثون اللہ دا قرآن تو میں نو مسئلہ سمجھا موت تو بعد جنہوں دفن کر کے آگئے قبرستان ویچا قبر والی بھی غیب جاننے کے نہیں اللہ فرمایا وما یشعرون قبر والے مردنوں تا آپڑا پتہ بھی نہیں سانو زندہ کر کے کس ویلے قبرہ جو اٹھایا ویسی حضرت شیخ القرآن مونا غلام اللہ خان رحمت اللہ نے صدی دادا استاد فرمینے موت تو بعد قبر والے نوں اپنی جان دا پتہ نہیں تا سارے جہان دا بھی کوئی پتہ نہیں میں حوالے سنیں نمبر پانو سنیں سورت دا نام دس ہے
تے حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ نے فرما گئے نا تمہیں تربود کدی نہیں ہوندے تمہیں جی ہاں ساڑھے پاسے دا بڑا کوڑا ہوندہ ہے پتنی توڑا کوڑا ہے جی بڑا اسا لوگ تا بڑے مٹھے ہوئے شاید مٹھا ہوئے تے کوئی جا رہے حج تے عمرے واسطے انہوں تمہ دے چھوڑ ملک صاحب اس نو طواف کراوے ہو سکتا ہے مٹھا ہو بنجی حضرت سلطان العارفین رحمت اللہ علیہ مندے تمہیں تربوز کدی نہیں ہوں دے ماں توڑ مکے لے جائیے ہوں تے کام دے بچے ہنس نہیں ہوں دے چٹے رنگ دا پکھوں دے کام دے بچے ہنس نہیں ہوں دے ماں موتی چونگ چگائیے ہوں تے کالے مول چٹے نہیں ہوں دے ماں ململ ساپن لائیے ہوں تے کھارے کھو مٹھے نہیں ہوں دے ماں سہمنا کھنڈ پائیے ہوں تے منافق دا دل پاک نہیں ہوں دا باہوں ماں پڑھ قرآن سنائیے ہوں اللہ پاک قبول کرے مسئلے تو بڑے